آپ نے شامیاں دے بارے فرمایا، جمل والے سکھین والے دونوں دے بارے فرمایا، مصنف ابن ابی شیبہ امام بخاری دے استاد دی کتاب آ جلد سامنے پئیے، میرے شاہ علی نے فرمایا من الکفر فرو، کفر تو بچے نے، اہم منافقون، کیا منافق نے فرمایا، المنافقون یذکرون اللہ قلیلا وہاؤلاء یذکرون اللہ کثیرا، منافقانی نشانی انہاں وچ نہیں، وہ رب نو تھوڑا یاد کردے نے، لوکاں دے سامنے یاد کردے نے، وکھرے نہیں، اے تے کلیاں پچھوں کنڈو ہر پاسے اللہ تعالی نو بہتا یاد رکھ لے نے، لہذا کی نے فرمایا اخواننا بغوا علینا، اپرہانے ساڈے بغاوت کر بیٹھے نے، توجہ، ایک انہاں دے بارے مولا علی فرمایا، اے آپ نے فرمایا جمل والیاں والے واسطے، جنہاں دے سردار طلحہ تے زبیر سن، یا حضرت معاویہ صفین والیاں واسطے جنہاں دے رئیس حضرت معاویہ سن، او بھی صحابہ نے، اے بھی صحابہ نے، عقیدہ جو اکو سی، مولا علی نے اپنا بھرا فرمایا ہے، اگر سند وچ کمزوری ہووے راوی ایک کمزور ہووے، میری زبان وڑ دے آ جائے، سند لوئے توڑے، شاہ علی دا فرمان عالی شان ہے، وہ آکھنا دے جائی دے، او جڑا علی دے منن والا ہوے، آکھے گا شاہ علی جڑا تیرا یار پھرا ہے، ساڈے سر دا سردار ہے، علی جنوں بھائی آکھے، آکھ میرا ابا ہے، میرا دادا ہے، میرا پیر ہے، میرا مرشد ہے، کیوں میرے علی دا بھائی ہے، اگلی گل سنے درویش، ہن میں آخیا پہلا عقیدے چ بگاڑ پاون والا ماں پر جوہانی نکلیا، پھر اسی دور دے اندر ایک اور جماعت، وہ بھی حضور دے صحابہ تو باہر، انہاں وچ ایک صحابی نہیں وکھا سکنا ہے، میں بڑی وڈی گل تحقیق کر کر کے 30 سالہ تحقیق کا تیر نتیجہ تے ارک تے نچوڑ پیا دینا وا، پوری دنیا دے کناں دے واگا سٹ کے پیانا، کوئی مائی دلال توڑ دے وے میں مجرم بیٹھا وا، ادھر ویخ دو صحابہ والیاں جنگا نے، ایک بد عقیدے نبی دے صحابہ تو ہٹ کے عقیدے والے لوکاں دی جنگ، وہ خارجیاں دی سی، انہوں آدھے نے نہروان والی جنگ، وہ نجدے ہروریاں والی، ہروریاں والی، خارجیاں والی، آپ مولا علی مشکل کشا نو انہاں دے بارے بھی پوچھا گیا، اے کون نے، ادھر بھی پوچھا گیا اے کون نے، شاہ علی دے لفظاں دے صدقے جاواں، انہاں دے علم دے صدقے جاواں، پوچھا انہاں دوواں دے بارے، ادھر صحابہ سن، عقیدہ اکو ہی سی، ایمان اکو ہی سی، ادھر فرماندے نے بھرا نے، بھائی نے، اخوانوں نا، ادھر کون نے، ادھر عقیدہ بھاوے ہے مسلمان سن وی، لیکن عقیدہ صحابہ ورگا نہیں، اہل بیت ورگا نہیں، سنیا ورگا نہیں، صحابہ سمجھتے نے کسے گناہ دی وجہ نال کافر مشرک نہیں ہوندا، او سمجھتے سن گناہ دی وجہ نال کافر مشرک ہو جاندا ہے، اسی حق دے ہاں باقی سارے مشرک نے، صحابہ فرماندے سن نہیں، حق تے اسی حق تے ہاں، ساڈے مخالف جڑے نے او بھی مومن نے، مسلمان نے، اے مسلمان سمجھتے سن، لیکن او کرمے آخدے سن، علی بھی مشرک، معاویہ بھی مشرک، اے سارے کافر نے، انہاں نو خارجی آخدے نے، انہاں دا عقیدہ ہن بدل گیا، انہاں او فتوا آٹھو کیا جڑا پہلو